مہربانی، مہربانی، بہت مہربانی، مہربانی چوہدری صاحب، شکریہ، بہت مہربانی، بہت شکریہ، مہربانی۔ ایہہ ڈوہڑا جی 95 گروپ جوہر آباد دی نذر۔ بہت مہربانی جناب، 95 گروپ جوہر آباد۔ ہاں جی، میں انہاں دی فرمائش ہے، میں تابعدار۔ ہک واری جاگن دا ثبوت دیو نا، بڑی زوردار تاڑی آوے۔ 95 گروپ جوہر آباد والے دا حکم کہ دوبارہ میں جناب حاضر ہاں کہ کاں اڈائی رکھ، جھریٹے متاں لگ ونجن، کچے کوٹھے دی سنی بنیلی بچا۔ ہونی لجپال سنگتی تاں صرفہ نہ کر، بھاویں گھر بار لا چنگے بیلی بچا۔ اللہ عادل سہی دے بھلیکھے چ نہ رہیں، کھٹے کہیں کان نہیں متاں خود ڈھہہ پویں۔ پا نہ جھاتی کسے دی حویلی دے وچ، کہیں دی جھاتی توں اپنی حویلی بچا۔ ملک صاحب، جیہڑے غیرت تے بندیائی اچ رہندن، گھر بیٹھیاں عزت کما سکدن۔ حافظ صاحب، جیہڑے غیرت تے بندیائی اچ رہندن، گھر بیٹھیاں عزت کما سکدن۔ جے کردار شہید پلیت ہوون، ست پیڑھیاں خون پنا سکدن۔ او توں جو پیو ایں درس قرآن دے دے، نہ دھی نوں ڈیک تے نچن سکھا۔ جداں چھت نہیں ہوونی کوٹھیاں تے، وٹے کہیں پاسیوں وی آ سکدے نے۔ کہ صاحب، جداں چھت نہیں ہوونی کوٹھیاں تے۔ مہربانی سائیں، مہربانی، مہربانی۔ جیہڑے غیرت تے بندیائی اچ رہندن، گھر بیٹھیاں عزت کما سکدن۔ جے کردار شہید پلیت ہوون، ست پیڑھیاں خون پنا سکدن۔ توں جو پیو ایں درس قرآن دے دے، نہ دھی نوں ڈیک تے نچن سکھا۔ جداں چھت نہیں ہوونی کوٹھیاں تے، وٹے کہیں پاسیوں وی آ سکدن۔ تے ہک شعر جناب ملک صاحب کہ شہید انج کملے تروہ کڈھیا ہے، سیانے توں وی ڈر لگدا ہے۔ شہید انج کملے تروہ کڈھیا ہے، سیانے توں وی ڈر لگدا ہے۔ جدن دا اگ توں ڈریا ہاں، ٹنڈانے توں وی ڈر لگدا ہے۔ جدن دا اگ توں ڈریا ہاں، ٹنڈانے توں وی ڈر لگدا ہے۔ شعر ویکھنا، جدن دا اگ توں ڈریا ہاں، ٹنڈانے توں وی ڈر لگدا ہے۔ جدوکا سائیں کے سینے تے سجن گاٹے تے نہوں رکھیا ہے، اوئے ہن آپے ہل پوے تاں مینوں سرانے توں وی ڈر لگدا ہے۔ ہن آپے ہل پوے تاں مینوں سرانے توں وی ڈر لگدا ہے۔ تے کئی آپ نوں آپ شہید وچیندن، کئی لوگ اعتبار وچ وکدن۔ کئی آپ نوں آپ شہید وچیندن، کئی لوگ اعتبار وچ وکدن۔ کئی ڈھہ کے پھل لتڑی ویندن، کئی گل دے ہار وچ وکدن۔ کئی ڈھہ کے پھل لتڑی ویندن، کئی گل دے ہار وچ وکدن۔ تے گھر بیٹھیاں نقد روپیاں توں مٹی وکدی اے بختاں آلیاں دی۔ اوئے ساڈے سونے اول تاں وکدے نہیں، جے وکن ادھار وچ وکدن۔ ساڈے سونے اول تاں وکدے نہیں۔ مہربانی صاحب۔ جداں وعدہ کر کے شہید آہندا کوئی نہ، کیویں مفت راہ تے وچھا چھوڑاں اکھیں۔ نہ توں دانے دینا ہے، نہ میں تیتھوں منگنا، میں کیوں جتھے ٹکریں جھکا چھوڑاں اکھیں۔ وے ٹھیک ہے، لڑائی سہی میں تینوں نہ بلیساں، پر اکھیں تے پابندی نہیں لا سکیندی۔ جے تینوں میرا ویکھن وی کوئی نہیں سکھاندا، تاں کے تیرا روح ہے، کڈھا چھوڑاں اکھیں۔ مہربانی، مہربانی۔ اوہ دھپ بن کے سر ساڑ چھڑیندا ہے، جینوں سر دی چھاں سمجھے نا۔ میرے بھائی دا حکم آ، یاد بھائی دوایا جا۔ اوہ دھپ بن کے سر ساڑ چھڑیندا ہے، جینوں سر دی چھاں سمجھے نا۔ ڈڈھوں سک چھک کائی نوں منہ دا پیار ہے، ایڈا پاگل نہ سمجھے نا۔ تے تیری اج کل بخت دی آفر توں ہے نظر اتاں سمجھے نا، تینوں شوق سہی دے روسیاں دا، میں وی منت گناہ سمجھے نا۔ تے ہک شعر سماعت فرماؤ کہ تیری تیری تک نہیں پئی، تیرے لگدے ہو کے ہی تیرے کان پرانے رہے آں۔ تیری تک نہیں پئی۔ مہربانی سر، مہربانی، مہربانی، شکریہ، بہت مہربانی میزل صاحب۔ تیری تک نہیں پئی، تیری تک نہیں پئی، تیرے لگدے ہو کے ہی تیرے کان پرانے رہے آں۔ بھاویں اپنے سر تڑکیندے وتن، تیرے سر تے تانے رہے آں۔ بھاویں اپنے سر تڑکیندے وتن، تیرے سر تے تانے رہے آں۔ تے جداں بخت صحیح دا، اوئے ربڑ دے ناسے، اوداں سوچدے دانے رہے آں۔ ساڈا جداں بخت صحیح دا ربڑ دے ناسے، اوداں سوچدے دانے رہے آں۔ رنگ ساڈا جے تائیں چمکدا وتیا ہے، تیرے گل دے گانے رہے آں۔ مہربانی سر۔ رنگ ساڈا جے تائیں چمکدا وتیا ہے۔ کدی گھلے، بھائی قیس صاحب دا حکم آ، کدی گھلے نہ جکھڑ تاں کجھ نہ ہوندا، ہن نکی نکی ہیل توں ڈر لگدا ہے۔ کدی گھلے نہ جکھڑ تاں کجھ نہ ہوندا، ہن نکی نکی ہیل توں ڈر لگدا ہے۔ کدی شوہ دریا تے تک ناہی پوندی، اج ذری اک جھیل توں ڈر لگدا ہے۔ کدی شوہ دریا تے تک ناہی پوندی، اج ذری اک جھیل توں ڈر لگدا ہے۔ ایہہ تے گل ہے۔ اچھا، بات ٹھیک ہے جی۔ 95 گروپ جوہل آباد والے، انہاں دا حکم ہے جی کہ ایہہ ٹھیک بندے سیانے آہدے، نہ آپوں ڈاڈھے دی کر بھائیوالی۔ میں تیری خاطر جہان سٹیا ہے، تیں وت وی سانگے دی لج نہ پالی۔ سعید شینہہ تاں لوکاں کان اے، میں لج دی خاطر کوہیندا وتناں۔ توں آنے کڈھ کے ڈرا چھڑینا ایں، کھلو ایڈا چراغ بالی۔ تے 95 والے، اک ہور شعر تہاڈی نذر اے کہ آکھے جدن سعید حیا نہیں، سنگتاں آلے میلے ہی وگ گئے۔ آکھے جدن سعید حیا نہیں۔ اچھے، حقے دی گل یاد آ گئی، میں مڑ چا سنیساں۔ خان صاحب، بچے رہے تاں ہتھاں تے چگدے رہے، اڈ گئے جداں ثابت پر بن گئے۔ بچے رہے تاں ہتھاں تے چگدے رہے، اڈ گئے جداں ثابت پر بن گئے۔ ہن اگلے دور سعید نہ رہے، سک مک گئی، دل اچ ڈر بن گئے۔ نہ پڑ دودھے نہ لک چھپ رہی، او رلے بہونا شغل بکھیڑے گئے۔ حقے گھٹ ودھ لبھدن دیریاں تے، جداں اج کل دیرے ہی گھر بن گئے۔ بہت شکریہ۔ حقے گھٹ ودھ لبھدن دیریاں تے، جداں اج کل دیرے ہی گھر بن گئے۔ تے 95 گروپ آلیو کہ آکھے جدن سعید حیا نہیں، ہن سنگتاں دے میلے ہی وگ گئے۔ پگڑیاں وٹیاں کوئی نہیں ویہدا، ہن اعتبار دے ویلے ہی وگ گئے۔ پگڑیاں وٹیاں کوئی نہیں ویہدا، ہن اعتبار دے ویلے ہی وگ گئے۔ کہ بخت آسے تاں ٹھگ سجناں دا، آسیوں پاسیوں ڈھگ لگ ویندا۔ ہن سن گرو جی کون سڈیندا ہے، دولت مک گئی، چیلے ہی وگ گئے۔ ہن سن گرو جی کون سڈیندا ہے، دولت مک گئی، چیلے ہی وگ گئے۔ اک ڈبل قافیے شعر ویکھنا ہے کیسے کہ توں سڈیں کیوں نہیں آونا، بیمار ہیں لاچار نہیں۔ توں سڈیں کیوں نہیں آونا، بیمار ہیں لاچار نہیں۔ ہر کہیں دے سڈ تے بھج پوائیں، خوددار ہیں تیرے یار نہیں۔ مہربانی 95 گروپ آلیو۔ ہر کہیں دے سڈ تے بھج پوائیں، خوددار ہیں تیرے یار نہیں۔ سعید ہاں تے لیٹ کے ڈنگن دی عادت پئی نہیں۔ چلو نہ سہی کہیں لوڑ دے، بیکار ہیں بدکار نہیں۔ چلو نہ سہی کہیں لوڑ دے۔ اک سر تے روز تگاریاں چا کے سر گئے سڑ مزدوراں دے۔ ہن کے بنسی مہنگائی دے وات اچ پھس گئے لڑ مزدوراں دے۔ کہ شیرے بھکھا ٹھیک آں، پر میں آٹا قطعاً ادھارا نہ لیندا۔ قرضے آلے لوک چھڑیندن بوہا چھڑ مزدوراں۔ بھکھا ٹھیک آں پر میں آٹا قطعاً ادھارا نہ لیندا۔ قرضے آلے لوک چھڑیندن بوہے چھڑ مزدوراں دے۔ ملک احتشام حیدر صاحب، خان صاحب، کہ لوڑ پوے ہا سونا چاندی بندے جنس وچیندے ہن۔ لوڑ پوے ہا سونا چاندی بندے جنس وچیندے ہن۔ اج بازار اچ وکدے پئے ہن سر تے دھڑ مزدوراں دے۔ لوڑ پوے ہا سونا چاندی بندے جنس وچیندے ہن۔ بہت مہربانی ملک احتشام حیدر صاحب۔ لوڑ پوے ہا سونا چاندی بندے جنس وچیندے ہن۔ اج بازار اچ وکدے پئے ہن سر تے دھڑ مزدوراں دے۔ تے حالے تائیں تاں منہ تڑکیندا اے، دھپاں ساڑی ویندیاں ہن۔ وے کائی تاں بدلی آن کریسی سر تے جھڑ مزدوراں دے۔ تے ملک صاحب، 500 نقد دیہاڑی ملدا اے، 600 لگدا اے سبزی تے۔ 500 نقد دیہاڑی ملدا اے، 600 لگدا اے سبزی تے۔ تائیں تاں گئے ہن قرضے تلے جنڈے اڑ مزدوراں دے۔ تائیں تاں گئے ہن قرضے تلے جنڈے اڑ مزدوراں دے۔ شعر ویکھنا اے کہ نت جگراتے بوٹیاں کھا گئے، بچیا اے پنجرا ہڈیاں دا۔ نت جگراتے بوٹیاں کھا گئے، بچیا اے پنجرا ہڈیاں دا۔ اٹھن لگیاں گوڈے کردن ہن کڑ کڑ مزدوراں دے۔ نت جگراتے بوٹیاں کھا گئے، بچیا اے پنجرا ہڈیاں دا۔ اٹھن لگیاں گوڈے کردن ہن کڑ کڑ مزدوراں دے۔ تے پیکے گھر اچ بیٹھیاں بیٹھیاں کالے وال کپاہ ہو گئے۔ پیکے گھر اچ بیٹھیاں بیٹھیاں، کیوں ہوئن؟ پیکے گھر اچ بیٹھیاں بیٹھیاں کالے وال کپاہ ہو گئے۔ اوئے دھی دے داج اچ نہیں پئے ہوندے پورے وڑ مزدوراں دے۔